بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمۃ للعالمین یہی مسجد، یہی کعبہ، یہی گلزار جنت ہے، یہی مسجد، یہی کعبہ، یہی گلزار جنت ہے۔ ارے چلے آؤ مسلمانوں، یہی تخت محمد ہے۔ نہ دنیا سے، نہ دولت سے، ایک روڈ سے سٹیج تے آگے بہ گئے ماشاءاللہ۔ چلو ٹھیک ہے بیٹھا رہے پر شرارتہ نہ کری، اللہ تیری زندگی دراز کرے ماشاءاللہ۔ نہ دنیا سے کوئی گل نہیں کہنا کچھ نہیں، یہ ہو جے بچے پروگرام دی رونق ہوندے نے، ٹھیک ہے نا ماشاءاللہ۔ بچے جو ہیں تو پھر بچے نال ماشاءاللہ توجہ کرو ماشاءاللہ۔ نہ دنیا سے، نہ دولت سے، جڑا قاری یاسین صاحب بیان فرما چکے نے، اودی میں تائید اندر یہ شعر تواڈے گوش گزار شروع اندر کرنا چاہنا کہ نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے۔ تو جو میرے لے پاس ہے بھائی جان ٹوپی والے ساتھی دیکھ میری طرف، میں پھر شروع تو پیچھے تیری واسطے آ رہا، توجہ ہر بندہ میرے حل کرے، وقت ضائع نہ کرو۔ نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، ارے تسلی کو ہوتی ہے سنے اللہ کو یاد کرنے سے۔ حمد و ثنا اور مختصر درود و سلام دے بعد بلا تمہید میں گفتگو دا معروضات دا آغاز کرتا ہاں۔ سب تو پہلے میں اللہ دا شکر گزار ہاں جس نے مینوں وعدہ وفا کرنے دی، پہنچنے دی توفیق بخشی ہے۔ حاجی صاحب دمینہ جماعتی ساتھی 15 بلاک مسجد نمازی محلے والے بلکہ ڈی جی خان پوری شہر تو میں چہرے ویکھ رہا کافی احباب قریب دور تو آئے نے۔ آواز جا رہی ہے پردے اندر، گھراں دے اندر، جتھے کتے مائیاں بہناں بھی سن دیاں نے۔ میرا مالک سب تے اپنی رحمت فرمائے۔ اللہ اکبر، اللہ بہت بڑا ہے۔ کتنا بڑا ہے؟ اللہ اکبر جڑا کہندے ہو نا کہ اللہ سب سے بڑا ہے، یہ دا معنی یہ ہوندا ہے کہ جن انسان، زمین، آسمان، فرشتے، ملائکہ، رسل، انبیاء، پیغمبران اسلام، سارا جہان تے توبہ 14 طبق دی کائنات، سب تو اللہ بڑا ہے۔ اللہ اکبر، اللہ سب سے بڑا ہے۔ ہن او کنک بڑے او دی انتہا او آپ ہی جان دے۔ هو الاول والآخر والظاہر والباطن، وہ اول بھی ہے، آخر بھی ہے، ظاہر بھی ہے، باطن بھی ہے۔ اللہ دیکھو نا سیڑھیاں چڑھیے اتنے لکھے ہوتا ہے اللہ اکبر، چڑھتے وقت پڑھے اللہ اکبر، کیا مانی بندہ اتنے چڑھتا جا رہے کہندے اللہ اکبر، اللہ میں جتنا بھی اتنے ہو جاواں تو سارے تو اتنے ہی ہے۔ بندہ فلائٹ اندر سفر کر رہے ہوندے، بھائی ایئر سفر کر رہے ہوندے، پھر بھی وہ دعا پڑھ دے تے اللہ اکبر آندا ہے، یعنی جتوں تک بھی بندہ چلا جائے نا، حتیٰ کہ پاک زہرا دے بابا جان حسنین کریمین علیہم السلام دے نانا جان جدو معراج شریف تے جا رہے سن اسمانہ پار تے اپنی پاک زبان دے وچوں یہ ہوئی پڑھ دے جا رہے سن اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، یعنی یا اللہ میں کتوں تک پہنچ آیا لیکن میرے اللہ تو ایدے تو بھی وڈا ہے، تو ایدے تو بھی اگے ہیں۔ وہ کتنا وڈا ہے؟ قرآن پاک دی دلیل عرض کریے۔ ایک آیت ہے قرآن پاک اندر جس نو آیت الکرسی کیا جاتا ہے، یعنی کرسی والی آیت۔ ایک اے کرسی ہے جدے تے میں بیٹھا،
حاج صاحب بیٹھے نے, بھائی عبدل مجید صاحب بیٹھے نے, علماء بیٹھے نے, یا کسی تھانے دے اندر SHO دی کرسی ہوندی ہے, کمرے عدالت دے اندر جج دی کرسی ہوندی ہے, ایوان دے اندر صدر دی کرسی ہوندی ہے, لیکن جس آیت کریمہ دا میں ذکر کر رہا نا, آیت الکرسی, اے دے اندر کسی انسان دی کرسی دا ذکر نہیں بلکہ عرشاں دے سونے تے سچے رب رحمان دا ذکر ہے. اور کی ذکر ہے؟ تھوڑی جنی فضیلت حسن درجے دی روایت ہے, پاک زہرا دے سونے بابا جان دا فرمانے علی شان ہے, جڑا بندہ فجر زور عصر مغرب عشاء ہر فرض نماز دے بعد 5 نمازاں نال, اے یاد کر لو سارے چھوٹے بڑے, بزرگاں نوں تے پتہ ہوئے گا, بچے بھی یاد کرانا, علماء حفاظ انہاں نوں تے پتہ ہوئے گا, عمل بھی یقیناً کردے ہوگے, چلو میں یاد دہانی کرا دینا, جڑا 5 نمازاں دے نال فجر زور عصر مغرب عشاء 5 نمازاں دے نال آیت الکرسی دا وظیفہ کردے نا, کملی والے نے فرمایا او دے تے جنت درمیان ایک چیز رکاوٹ ہے, دوجی کوئی شے رکاوٹ نہیں. اتھے کملی والے دے صحابہ عرض کردے نے, سونیا وہ جڑی ایک رکاوٹ ہے وہ بھی ارشاد فرماؤ تاکہ وہ بھی نہیں رہنی چاہیے, دور کرن دی کوشش کریے. اتھے آپ مسکرا پے, آپ نے فرمایا پیاریو فہی الموت, او موت والی رکاوٹ ہے. ہر فرض نماز دے بعد آیت الکرسی پڑھنے والا بندہ جو ہی فوت ہوئے گا, ادھروں روح نکلے گی, ادھروں اللہ جنت دے 8 دروازے کھول دے گا. اس آیت دی انی فضیلت کیوں ہے, ادھے اتنا اجر اور درجہ کیوں ہے؟ ادھے اندر رب رحمان دی کرسی دا ذکر ہے. اور تھوڑی جنی سارے توجہ میرے اللہ سجے کھبے پیچھے والے کرو, کی پڑھ دے ہو, واسع کرسیو سماوات والارض. یہ دا معنی کیا بن دے؟ اے زمینہ جڑیاں نے نا, اے 7 زمینہ انہاں دے متھے جوڑ لے جان, آسمان 7 نے, اے زمین دے کنارے دنیا نے معلوم کر لے نے, اور دنیا دے نقشے تے گوگل تے سرچ کرو نا, اے اج جناب نیٹ دا دور ہے جی, میڈیا بڑا ایڈوانس ہے, پڑھے لکھے سائنس بڑی ترقی تے ہے, سکولاں کالجاں دے منڈے تشریف فرما نے, اے دنیا دا نقشہ چیک کرو نا تے بندے آندے نے زمین تھوڑی ہے تے پانی زیادہ ہے, سمندر زیادہ ہے, تو انہوں نے پتہ ہے کہ ایتھے زمین ختم ہو جاندی ہے, اگے فلاں ملک ہے, ایتھے زمین دینڈ ہو جاندی ہے, اگے فلانا جزیرہ ہے, ٹھیک ہے نا جی. اور قرآن پاک پڑھو, حضرت ذوالقرنین علیہ السلام دا واقعہ قرآن دے اندر موجود ہے. انہوں نے ذوالقرنین 2 کرنا والا کیوں کیا جاندہ ہے؟ اللہ نے انہوں نے گھوڑے تے چڑھا کے سیر کرائی, اور انہوں نے زمین دے دوویں مشرق مغرب کنارے ویکھے, لیندہ چڑھدا ویکھے. چپ بچے انی بڑی شور نہ کرو, تسی چپ کر کے میرا پتر سنو, ٹھیک ہے, تسی بولنا نہیں بس چپ کر کے بیٹھ رہو, مہربانی, شاباش شاباش شاباش. اللہ توجہ میرے لے پاسے, نہیں کوئی بات نہیں, توجہ میرے لے پاسے کرو. اتھے ایک سوال پیدا ہوتا ہے, سوال یہ پیدا ہوتا ہے کہ عرشاں دے ربا اگر ذوالقرنین نے زمین دا لیندہ چڑھدا کنارہ ویکھ لیا, تے ادو تیرا قرآن پاک اندر فیصلہ ہے کہ سارے جہان دے وچوں شان بلند ہے تے حسین دے نانے پاک محمد دا ہے. پڑھ لو پڑھ لو پڑھ لو, صلی اللہ اونچی پڑھو, اس پاس لینا تو اڈی آواز ہے, صلی اللہ علیہ وسلم دا شان زیادہ ہے. اللہ فرماتے نے دے اندر شک نہیں ہے. ادھر دیکھو اس طرح پاک زہرا دے بابا جان تشریف فرمانے, اور جبریل امین حاضر خدمت ہوئے, اور ساری زمین چک کے نا کنارے زمین دے اللہ نے اس طرح, میری طرف دیکھو, اس طرح اللہ تعالیٰ نے کملی والے دے سامنے پیش کر دیتے. فرمایا دیکھو کنارے لیندے چڑھ دے دے, اس طرح ویکھ رہے ہیں. آپ اتھی تشریف فرما نے, اتھی بیٹھے ہوئے نے, تے زمین رب نے چک کے سامنے کر دیتی ہے, سامنے کر دیتی ہے. اے ٹچ موبائل تے تصویر ایک جناب بڑا HD کیمرہ ہوتا ہے, ایک ہینڈی کیم کیمرہ, اے زوم نہیں کرتے تصویر, این چھوٹی بھی کر لیندے ہو, بڑی بھی کر لیندے ہو, اے آج دی ایجاد ہے سائنس دی. لیکن میرا رب بلا کل شین قدیر ہے, انج ساری زمین سکڑ کے تے چک کے انج رب نے کملی والے دی اکھاں دے سامنے کر دیتے. فرمایا محبوب ویکھ رہے ہو کنارے؟ یا اللہ ویندا پیا میرے سامنے کنارے نے مشرق مغرب. تے عرشاں دا ربا تو بے نیاز جو ہوئے ہوئے مینوں کیوں وکھا رہے ہو, یہ دے اندر کیڑا راز ہے؟
فرمایا راز پوچھے ہی تے سن لے میں تینوں آپ ہی دس دینا وا اے جڑے کنارے اے ویندا ہی نہ پیا لیندے چڑھدے زمین دے کنارے تیرے سامنے میں رکھ دیتے نے تے تسی بہ کے ویندے ہو پے جی اللہ فرمایا جتھے جتھے ایک کنارے زمین دے نا لیندے چڑھدے پربت دکھن دے اندر جہاں جہاں تک زمین آسمانہ دے اندر سونیا میں خدا دی خدائی ہوئے گی وہاں وہاں تک تے مصطفیٰ دی مصطفائی ہوئے گی اوتھے اوتھے تک تیری مصطفائی دے اور شان رحمت للعالمین دے پرچم گڈ دیتے جان گے زمین آسمانہ دے اندر ایک کملی والے دی شان ہے تو جو میرے لے پاسے کرو زمین دے کنارے دنیا نے معلوم کر لینے لیکن آج تلک کوئی سائنسدان کوئی سیاستدان کوئی گورا کوئی انگریز امریکہ دنیا دے اندر کسی نے آسمان دا کنارہ تلاش کیتا آسمان دا کنارہ کسی نے بھی نہیں دعویٰ کیتا کہ میں ویکھ لے آسمان کتنا لمبا چوڑے اس دا حد بننا ہی کوئی نہیں ہے وہ دی لمبائی چلائی وسعت دا پتہ ہی کوئی نہیں ہے میری طرف توجہ رہے اے پہلا آسمان جڑے زمین تو 500 سال دی مسافت بلند ہے پھر دوجا آسمان او دے اوتے برابر نہیں ہے بلکہ جویں پہلی زمین تو پہلے آسمان دا فرق ہے نا 500 سال دا انہا پہلے آسمان تو دوجے آسمان تک فرق ہے پھر دوجے تو تیجے تیجے تو چوتھے چوتھے تو پنجویں پنجویں تو چھٹے چھٹے تو ساتویں تک اس طرح درمیان دے اندر سفر ہے 500 سال دا انہا فاصلہ ہے پھر اگے سدرۃ المنتہا پھر عرش پھر کرسی پھر میرے رب سچے دی ذات ہے تے گل جتھے میں لینا چاہتا ہاں کہ واسع کرسی السماوات والارض رب فرماندا ہے کہ 7 زمینہ کھلار لیاں جان اور 7 آسمانہ دے متھے جوڑ لے جان اور چوتھا طبق دا جہان گڈ لیا جائے متھے جوڑ لے جان اور انہاں نو ایک جگہ تے کھلار کے چوتھا طبقہ نو تمبو تان کے وچھا دیتا جائے اور دوجے پاسے میں رب دی قدرت والی کرسی آ جائے تو فرمایا واسع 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 کائنات دے لوگو زمینہ آسمانہ دی وسعت کٹ ہوئے گی میں رب سچی دی کرسی وڈی ہوئے گی انی میرے رب دی کرسی وڈی ہے اور ایتھے بخاری شریف دی حدیث دا میں نال ہی ٹچ دے دیاں آئے جڑی رب دی کرسی آیت الکرسی دا ذکر سن دے جنا اس کرسی دے اتے میرے رب دی ذات کامل اکمل اقدس اطہر جلوہ گر نہیں ہے انی وڈی جڑی کرسی ہے نا میرے رب العالمین دی اس کرسی دے اتے حدیث بخاری دستی ہے کہ میں رب دے قدرت والے صرف 2 قدم مبارک رکھے جاندے نے اللہ اکبر صرف قدم مبارک انہوں آتے نے میں گل شروع کی تھی سی اللہ اکبر اور قرآن پاک اگے تینوں میں نظارہ کراواں فرمایا دن قیامت ہوئے گا جدو حشر قائم ہونے نا اے ساری زمین جڑی ہے اے ساری زمین جڑی ہے عرشاں رب انج اپنی مٹھی اندر لے لے گا اللہ انہا میرے رب دا ہاتھ بڑا ہے اور اے انہیں آسمان جنہ دے کنارے کسی نو پتہ نہیں چلیا فرمایا عرشاں دا رب انج اپنے سجے ہاتھ دیاں انگلاں تے لپیٹ لے گا انگلاں تے لپیٹ لے گا اور جن جلال کے میرا مالک فرمائے گا لمن الملک اليوم دسو اے آج دے دن بادشاہی کی دیئے اللہ اکبر اللہ جدے ہاتھ دیاں انگلاں تے اتنے وسیع و عریض آسمان لپٹ جان جدی مٹھی دے اندر ساری زمین آ جائے اور انی بڑی کرسی جدے قدمہ پاکاں دا اللہ اکبر رکھن دا مسکن ہوئے اس رب نو کیا جانتا ہے اللہ بولو بولو اللہ اکبر اتنا بڑا اللہ ہے اللہ نے قرآن پاک دے اندر اعلان فرمایا ہے سونیا میں اپنی ربوبیت اندر بڑا ہاں اور تو نبوت اندر بڑا ہوئے میں اپنی خدائی اندر بڑا ہاں تو مصطفیٰ اندر بڑا ہے سونیا میں الہ ہاں تو مصطفیٰ ہے میں حاجت روا مشکل کشا کائنات دا پالن ہار ہاں تو مدینے دا سردار ہے تو کائنات دا تاجدار ہے سونیا میں اپنی خدائی اندر لا شریک ہاں تو اپنی مصطفیٰ اندر لا شریک ہیں سونیا مشرق اندر مغرب اندر شمال اندر جنوب اندر لیندے چڑھدے پربر ٹکھن زمینہ آسمانہ عالم ارواح اندر عالم دنیا اندر عالم برزخ اندر عالم جنت اندر دنیا اندر حشر اندر ایتھے اوتھے دعا جہانہ دے اندر کملی والے محبوبہ جہاں تک میں رب العالمین وہاں وہاں پر آپ رحمت للعالمین ہیں
جہاں جہاں میں رب العالمین ہوں وہاں وہاں آپ رحمت للعالمین ہے۔ اللہ ایک اور گل میں تھوڑے ذوق دی بلکہ اپنے پیار دی کرنا چاہنا ڈی جی خان دیو باسیو، جبریل امین بڑی شان والا فرشتہ ہے۔ اے جننے نوری فرشتے نے نا، جننے نوری فرشتے نے، پتہ جی فرشتے کنے نے؟ کملی والے جدو معراج شریف تے گئے نا، اتے ایک گھر ویکھیا، او دا طواف فرشتے پہ کردے نے، فرماتے نے جبریل ایک ہی معاملہ ہے، اے مینوں دسو تے صحیح۔ جبریل عرض کردے سنیا جویں مکے اندر بیت اللہ رب دا گھر ہے نا، او دا طواف انسان تے جن کردے نے، بے اینی اسی طریقے نال 7 آسماناں پار اے جڑا رب نے اپنا گھر بنایا نا، او زمین والا بیت اللہ ہے، اے بیت المعمور ہے، او دا طواف انسان تے جن کردے نے، اے دا طواف رب دے فرشتے پہ کردے نے، رب دے فرشتے پہ کردے نے۔ اور کنے کروز کردے نے؟ اور رب دے فرشتے ہیں کنے؟ رب دے فرشتے ہیں کنے؟ کملی والے نے فرمایا مینوں جبریل آپ دسیا کہ 70,000 فرشتہ روز اس رب دے گھر دا طواف کردا ہے، تے فرشتیاں دی تعداد انی ہے جڑا ایک بار طواف کر لیندا ہے پھر قیامت تک دوبارہ او دی واری نہیں آنی۔ اللہ اکبر، انہوں آندے نے۔ اور کتنے آسمان نے لمبے چوڑے کہ جنہ دا کوئی کنارہ معلوم نہیں کر سکیا۔ کملی والے فرماندے نے جدو معراج دی رات میں آسمانہ پار گیا نا، تے اننے وڈے آسمان دے اندر، اننے وڈے آسمان دے اندر اے 4 انگلاں، میری طرف دیکھنا، اے 4 انگلاں کنیاں ساریاں نے، اے نظر آ رہی نے سب نو 4 انگلاں میریاں، او پچھلے تو انہوں بھی بھائی، اے سیڈ والے تو انہوں بھی، جزاک اللہ مہربانی۔ اے 4 انگلاں کملی والے فرما رہے نے اتنا بڑا آسمان ہے کہ جدے کنارے کوئی شمار نہیں کر سکیا۔ فرمایا میں 7 آسمانہ پار جدو معراج شریف تے جنت دی سیر تے رب دی ملاقات تے گل بات کر کے آیا، فرمایا کہ انہاں آسمانہ دی اندر اے 4 انگلاں بھی خالی نہیں نے جتھے رب دے فرشتے موجود نہ ہون۔ اننے رب دے فرشتے نے، اننے رب دے فرشتے نے۔ اللہ اکبر، اے ساری دنیا دے جڑے انسان نے، ہن توجہ میرے والے پاسے کرو، بزرگ اپنی سیٹنگ کر رہے نے، تسی میرے نال سیٹ رہو ماشاءاللہ، ادھر میرے نال رابطہ رکھو اور میں تواڈے نال گفتگو عرض کر رہا۔ توجہ میرے والے پاسے فرماؤ، جگہ دے وی بزرگاں نو، انہاں نے پھر ایتھے آنا ہے ماشاءاللہ۔ اللہ اکبر، آ جاؤ بزرگو، آ جاؤ ماشاءاللہ۔ ہن کٹھے کو کام مکا کے آنا سی، پھر تے نہیں جانا ماشاءاللہ، اچھا چلو بہ جاؤ ہن سکون نال۔ توجہ میرے والے پاسے ماشاءاللہ، بزرگ بڑے پیارے نے، خیال رکھتے نے نا ساتھیاں دا، مہماناں دا خیال رکھتے نے، تے مہماناں دا خیال رکھنا چاہیے۔ بولو بولو، مہماناں دا خیال ہے تے میں بھی تہاڈا مہمان ہاں، خیال کرو میرے والے پاسے توجہ کرو ماشاءاللہ۔ اتنے زیادہ رب دے فرشتے نے، آدم تو لے کے اج تک، اج تو لے کے قیامت تک جتنے انسان نے نا، اج نہیں میرے والے ویکھو، ہر انسان دے موڈیاں تے کنے فرشتے نے؟ سارے بولو نہیں اور پچھلے بھی بولو کنے؟ تسی نہیں بول رہے جویں تواڈے نال ہے نہیں کوئی نہ، اور بولو کنے فرشتے نے؟ 2 فرشتے نے، 2 فرشتے۔ او آج تک کسی نے ویکھے نے؟ کدی کھڑا، کدی آواز، کدی انہاں لکھن دی کہانی کاغذ دی آواز آئی ہوئے، کدی کپڑے بدلدیاں نہاندیاں، کدی کوئی محسوس ہوئے؟ تے جننے فرقے نے، جننے مسلک نے، اہل سنت اہل حدیث شیعہ سنی بریلوی دیوبندی وہابی، جننے میں جرنل گل کر رہا، میں فرقہ وریت دی گل تنقید دی کردے نہیں، سارے دا ایمان ہے کہ ہر بندے دے نال 2 فرشتے بیٹھے نے کہ نہیں، ہے ایمان کہ نہیں؟ بولو کوئی بندہ یہ انکار کر لے بھی اے جڑے میرے نال اج تسی بہائے نے نا، اللہ اکبر، ہاں توجہ ماشاءاللہ، اللہ اکبر، اے کرامن کاتبین تو بھی ود نے، توجہ میرے پاسے کرو ماشاءاللہ۔ اللہ اللہ اللہ، 2 فرشتے، 2 فرشتے ہر مرد عورت دے نال بیٹھے نے۔ اچھا جننے انسان نے، جننے انسان نے، قاری صاحب جننے انسان نے، اے جڑے موڈیاں تے نیکی بدی لکھن والے نے، ساری کائنات دے انساناں نالوں انہاں دی تعداد دی دگنا ہو گئی، اے ڈبل ہو گئے، تے باقی دے علاوہ نے۔ ہن آپ اندازہ لگاؤ کتنے فرشتے نے رب دے، کنی مخلوق ہے رب دی۔ اچھے نا فرشتیاں دا کام کی ہے؟ آؤ میں دساں تے اپنے مضمون نو اگے ٹوریے۔ نبی کائنات سونے محمد، مزہ نہیں آئے، درود پاک دو اونچی پڑھو، محمد
صلی اللہ علیہ وسلم دا فرمان اور رب دا قرآن سنو. اننے زیادہ فرشتے نے، اننے زیادہ فرشتے نے. اے فرشتے کردے کی نے؟ انہاں دا کام کی ہے؟ رب دی تسبیح عبادت بندگی. یا اللہ اور کی کرتے نے؟ فرمایا قرآن پاک پڑھ لے سرفراز حیدر. آئیے مجھے سامعین توجہ فرمانا. اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا. فرمایا ان اللہ و ملائکتہ، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. فرمایا اللہ تو دے فرشتے جڑے نے کملی والے دے درود و سلام پہ پڑھتے نے. ایمان والے ہو تو بھی حکم ہو رہا ہے درود و سلام پڑھو. لے بیٹھے نے ہن تیری گل میں پوری کرن لگا وا. جڑا مینوں اشارہ پہ کرتا سی تو نہیں پتا، میں دی سمجھ گیا ہاں، کیونکہ ٹچ موبائل اج نکے نکے بچے جیباں دے اندر اننے پائی پھرتے نے. اللہ بستا سٹ کے پرے مارتے نے. آندے نے اسی پاس ہویا سانو موٹر سائیکل بیگ چاہیے ہے، ٹچ موبائل چاہیے، لیکن اتنا فائدہ ہوندا ہے کہ چلو مولوی بھی کتے نہ کتے سن لیندے نے. آؤ ذرا سنو پھر میں یاد کرنا چاہنا. اے قدر نبی دا ایک ہی جان دنیا دار کمینے، قدر نبی دا جانن والے سو گئے وچ مدینے. قدر گھٹاون نہ شرماون، شرما دور ہٹاون، روز میں شرنو بھول جاون گیا سب آکڑتے وڈیاں. اوے قدر پھولاں دا بول بول جانے صاف دماغاں والی، قدر پھولاں دا گرج کی جانے جو مرد کھاون والی. اوے قدر یوسف دا معلوم ہویا بھائیاں مصر گیا نو، قدر نبی دا معلوم ہو سی اوے قبراں وچ گیا نو. تو جو کرنا میرے بھائیو کمری والے دا شان کیا ہے، مقام کیا. اللہ بھی درود و سلام رحمتاں بھیج دینے، برکتاں بھیج دینے، ملائکہ بھی ایمان والے نو بھی حکم ہو رہا کہنا. شان کیا کمری والے دی توجہ کرنا. اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا. فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین. کملی والے تینوں رب نے جہانہ دی رحمت بنا کر کے بھیجا ہے. آؤ ذرا میں عرض کرنا چاہنا وا. میرے نبی اعلان فرما رہے نے، آپ فرماتے نہیں، آپ فرماتے نے ہے کوئی تواڈے جو ایسا بندہ جنہیں اج کسی مسکین نو کھانا کھوایا ہوئے. قاری یاسین صاحب دی تقریر دی تائید کرنا چاہنا. جنہیں کسی بھوکے نو روٹی کھوائی ہوئے نا، ایک بندہ کھڑا ہو گیا تے محبوبہ میں کھوا کے آیا وا. فرمایا بے جا اللہ قبول کر لوے. اچھا ہن او بندہ کھڑا ہوئے جنہیں اج کسے لڑے ہوئے دے درمیان صلح کرائی ہوئے، وہی بندہ پھر کھڑا ہو گیا. آپ فرماتے ہیں اللہ قبول کرے بے چا اللہ جدائے خیر دے. ہن او بندہ کھڑا ہوئے جنہیں کسے دا جنازہ پڑھیا ہوئے، وہی بندہ دوبارہ کھڑا ہو گیا تے سنیا میں جنازہ پڑھ کے آیا ہاں. ذرا سوال کر میرے کو بندہ کون ہے جڑا کملی والے دے ہر عمل تے ہر سوال تے اگو وہی کھڑا ہوندا ہے، کوئی دوجا بندہ کھڑا نہیں ہو رہا. لوگو اے عائشہ دا بابے یارے غارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. اے وہی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے بارے میں اعلان کرنا چاہنا. میں آنا منو تا گل میری ساری سچی ہے. اچھی کو سبحان اللہ.
اسی پنجابی خطیب انج نہیں چل سکتے تسی انج بیٹھے ہو وہ قاری یاسین صاحب دی تقریر طرح کدھر سارے مسکین تے نہیں آئے بیٹھے کہ سارے مسکین ہی اگے بیٹھ گئے ہو فقیر غریب ہی بیٹھ گئے ہو بولو اچھی کہو سبحان اللہ سچا ہاتھ کھڑا کر کے کہو سبحان اللہ ہاں ماشاءاللہ چھوٹی ڈالی والے تو سن صحیح رہے ہیں گوڈے چھڑ دے ماشاءاللہ گوڈے چھڑ کے بیٹھ ماشاءاللہ گوڈے پکڑ کے نہیں مسجد بیٹھنا چاہیے سنتا ٹھیک پہ تو جو میرے لئے پاسے کرو ذرا سچا ہاتھ چوک کے کہو سبحان اللہ عرض کرنا چاہنا سوشل میڈیا تے اس خلیفہ بلا فصل دے بارے جو ہویا سو ہویا جو ہو رہے سو رہے لیکن میں کسی نو کچھ نہیں کہنا میں سیاسی گل بھی نہیں کرنی فرقہ وریت دی گل نہیں کرنی میں تینی ساری اپیل کرنا چاہتا ہوں میں نہ منو تا گل میری ساری سچی ہے او بھائیو ساری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے او بھائیو ساری سچی ہے سارے صحابہ وچوں جنتی نواباں وچوں سارے صحابہ وچوں جنتی نواباں وچوں عائشہ تے بابے دی سرداری اونچی ہے منو تا گل میری ساری سچی ہے او بھائیو ساری سچی ہے او بھائیو ساری سچی ہے کتنے لکھے اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا فرمایا ثانی اثنین اذہما فی الغار جب وہ دونوں تھے غار میں اللہ دا واسطہ دینا مولویاں پیران دے مگر نہ لگو قرآن پڑھو قرآن دے پیچھے لگو اللہ مدینے دے سلطان دے مگر لگو نہ قرآن کی بیان کر دے فرمایا اذہما فی الغار تے ترجمہ میں توڑی سرائکی اندر اس طرح کرنا چاہتا ہوں ذرا ذوق بنا چاہے ماحول بنا چاہے نا کملی والے چلتے کدے بوئے تے آئے نے صدیق اکبر دے بوئے تے آئے نے دروازہ کھڑکایا صدیق اکبر باہر نکلے نے انج بازو پکڑے میرے آقا نے آقا حکم ہوئے میرے نبی مسکرا کے فرماتے نے کر یار صدیق تیاری ساڈی عدلاں دی ہے یاری کر یار صدیق تیاری ساڈی عدلاں دی ہے یاری ہجرت دے منزل ساڈی عدلاں دی ہے یاری صدیق یاد کرتا ہے میں حاضر میری جان جند جان کراں قربان نہیں بس دے وچ انکاری ساڈی عدلاں دی ہے یاری انج پہاڑ چڑھتے جا رہے ہیں تے کملی والے دے قدماں دے اندر سوچ آ گئی ورم آ گئے نا صدیق پیر اندر بیٹھ کے عرض کرتا ہے کیوں سوچ گئے پیر نے تیرے ہن کس لئی مونڈے میرے تیری بن جاواں اسواری ساڈی عدلاں دی ہے یاری تے جڑے ویلے او سامنے غار دے اندر پہنچ گئے نے بلندو بالا غار دے اندر فرمایا سرکار ایک منٹ ٹھہرو تسی ایتھے بیٹھ جاؤ نا تے صدیق اکبر اندر جانا چاہتے ہیں میرے نبی فرما دے اندر جا کے کی کرنا ہے صدیق اکبر دی آواز آ رہی ہے ذرا ٹھہر ونج سرکار پہلے صاف کرے سانگارے ذرا ٹھہر ونج سرکار پہلے صاف کرے سانگارے میں کو جان جناب دی پیاری ساڈی عدلاں دی ہے یاری رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا
کملی والیا کی ڈرایا فرمایا غم نہ کر اللہ ساڈے نال ہے نا اس صدیق دیاں دو گلاں سنا تے پھر کملی والے دیاں دو گلاں سن کے تے میں دعا کرا دینی ہے تو جو میرے لے پاسے رہے نا کملی والے دا پیارا صحابی ہے حضرت ابوبکر دا دور خلافت ہے نا حضرت عمر نکلے نے مدینے دے ایک کونے تے کبڑیا بی بی رہندی او دا گھر ہے نا جڑے ویلے چلدے آئے نے ویندے نے کہ اما نبی نیے بوکر بہاری بھی ہوئی پئی ہے جھاڑو بھی لگا پے تے مٹکے دے اندر پانی بھی بھریا پے قریب آ کے آندے نے اما تیری خدمت کون کر جاندا ہے اے وڈیری اما نبی نے بوڑھی آندی ہے بیٹا تیرے آن تو پہلے کو بندہ کر کے چلا گیا وے انہیں نام مینوں بھی نہیں دسیا انہوں کل آ کے مل لویں حضرت عمر نے کل میں جلدی آواں گا تاکہ اس بندے نوں میں بھی مل لواں گا اج جدوں آئے نے اذان دا ٹائم ہے اذان فجر دا وقت ہے نماز فجر دے وقت جدوں آئے نے مسجد نہیں گئے مائی دے گھر چلے جاندے نے جڑے ویلے اندر آ کے سلام بلایا تے ویکھیا جھاڑو بھی لگیا پے تے پانی بھی بھریا پیا وے جھاڑو بھی لگیا پے تے پانی بھی بھرا پیا ہے نا حضرت عمر فرماتے نے اما کون آیا سی فرمایا اوہی آندے آن والا سبحان اللہ اوہی آندے آن والا تے سارا کچھ کر کے چلا جاندا ہے نا اچھا چلو کل میں تے تو بھی پہلے آواں گا اج میرے عمر آئے نے تہجد دا ٹائم سرگی دیاں بانگاں دا وقت نفلاں دا ٹائم سحری دا وقت چہد دا ٹائم حضرت عمر جڑے ویلے آئے نے نا ویکھیا تے بندہ بائی وڈیری نبی نے دے گھر دے بوئے چوں نکل کے جان لگائے نا حضرت عمر ابالے قدماں نال لگے ودے نے اور جلدی نال ادا انج کر کے دامن پکڑ کے جھونا مار دے نے تے فرماندے نے جڑ ویلے چہرے تو کپڑا ننگا ہویا تے میں کمنا شروع ہو گیا عمر جیسا جوان کمنا شروع ہو گیا آندے میں جھونا نہ ماردا میں اونچی آواز نال دبکا نہ ماردا آندے نے میں کی ویندا وا ابو بکر صدیق جا رہے سن میں کی ویندا وا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جا رہے سن اے صدیق ہے لوگ رضی اللہ تعالی عنہ جدے بارے قرآن پاک بیان کرتا ہے ابو بکر ہے میرے لوگوں وفادا پہ کرے بکر صدیق رضی اللہ تعالی عنہ گل عرض کرنا چاہنا وا رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین کملی والا تو جہانہ دی رحمت بنا کے بھیجیا ہے ایسی رحمت ہے ابو بکر صدیق بن گیا عمر فاروق بن گیا عثمان علی بن گیا عثمان غنی بن گیا علی حیدر قرار حق دا ولی بن گیا آؤ میں عرض کرنا چاہنا میرے بھائیو کون ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جدے بارے سے پوری دنیا کے اندر اعلان کرتے پھرتے ہیں اللہ تے کرتے رہاں گے جب تک زندہ ہے انشاءاللہ جس اندر جانا ہے منہ اندر زبان کہ دنیا نو سنا دے رہاں گے کی کہتے ہیں اسی آنے کتنا بلند مقام ہے پایا صدیق نے اچھی کو سبحان اللہ او بار والے بھی سارے سجے کھبے والے کو سبحان اللہ کتنا بلند مقام ہے پایا صدیق نے بستر نبی دے کول لگایا صدیق نے آؤ ذرا سنو اگلا شعر بڑا قیمتی ہے بھائی آقا نے سب دے قرض ادا دنیا تے کر چھوڑے بھائی آقا نے سب دے قرض ادا دنیا تے کر چھوڑے میں شرن رب تو لینا بقایا صدیق نے میں شرن رب تو لینا بقایا صدیق نے کتنا بلند مقام ہے پایا صدیق نے گل بڑی غور والی ہے تن من تے دھن اولاد بھی واری حضور تو بھئی تن من تے دھن اولاد بھی واری حضور تو زندگی ساری دا ساتھ نبھایا صدیق نے
ادھر ویکھو کملی والے نے اعلان فرمایا کہ اللہ دے راہ اندر پیسہ لے آؤ، مال لے آؤ، فنڈ لے آؤ، چندے دا اعلان کر دیتا، اپیل کر دیتی ہے۔ آج نا پتہ کی ہویا، آج دل دی اندر امیر عمر رضی اللہ تعالیٰ نے نیت کر لیندے نے کہ میں دسنا بھی کسی نو نہیں ہے، تے آج میں ابو بکر نو اگے نکلن بھی نہیں دینا، پہلا نمبر لین بھی نہیں دینا، نہ گھر گئے نے ادھا مال لے لیا ہے، ادھا گھر دے اندر رکھ چھڑیا ہے، نہ 10 بستر نے 5 رکھ چھڑے نے 5 لے لے نے، اللہ 10 برتن نے 5 رکھ چھڑے نے 5 لے لے نے، 10 چارپائیاں نے 5 رکھ چھڑیاں نے 5 لے لیاں نے، یعنی ادھا مال تقسیم کر چھڑے، گھر رکھ چھڑے تے ادھا لے آکے اور سامنے ڈھیر رکھ چھڑے نا۔ آندے نے کملی والیاں اعلان کرو آج تے میرا پہلا نمبر ہے، آج تے میرا پہلا نمبر ہے، آج تے عمر دا پہلا نمبر ہے نا۔ میرے نبی مسکرا کے فرماتے نے ٹھہر جا 1 منٹ ٹھہر جا، کالا نہ پاؤ، میرے ابو بکر نو بھی دیا لین دے، میرے ابو بکر نو گیا ہوئے آندہ پیا ہوئے گا، ذرا ٹھہر کالا نہ پاؤ، آ لین دے میرے ابو بکر نو بھی دیا لین دے نا۔ صحابہ نے یو سامنے صدیق بھی آ گیا ہے، حضرت عمر نے سنیا میرا ڈھیر ویکھو مال دا، تے ابو بکر دے ویکھو تھوڑا جنہ مال لے کے آ رہا ہے نا، فرمایا آ تے لین دے گل ہو جاندی ہے نا۔ جڑ ویلے مار رکھیا تے کملی والے دے سامنے حاضر ہو گئے نے، فرمایا 1 منٹ ٹھہرو بھائی، اچھا ہن دا آندے سنیا ادھا گھر چوکے لیا کے رکھ چھڑیا ہے، فرمایا ابو بکر تو بول کنا لے کے آئے ہیں، ابو بکر کھڑے ہو گئے نے، آندے نے سنیا میں بو کر گھر جا کے ہاتھ اندر پکڑ لئیے تے میں اپنے مکان دیاں کچیاں کندہ تے جھاڑو مارے، کوئی سوئی بھی ٹنگی ہوئی نہ رہ جاوے، وہ بھی کسی مجاہد دے کپڑے سین دے کم آ جاوے، میں تے بوکرا مار چھڑیاں نے، میں تے سارا گھر چکے لیا کے رکھ چھڑا ہے۔ میرے نبی فرماتے نے گھر اندر کی چھڑ کے آیا ہے، بکر آندنے سونیا گھر دے اندر رب دے توحید چھڑ کے آیا تے توڑا پیار چھڑ کے آیا وہاں، گھر دے اندر رب دا دین چھڑ گیا توڑا پیار چھڑ کے آیا۔ میرے نبی نے فرمایا عمر ہون بول، عمر ہون بول۔ حضرت عمر آندے نے میں اس دن گنڈ پا چھڑی اپنے دل دے اندر کہ ابو بکر تو پہلا نمبر کوئی بھی نہیں لے سکتا، کوئی بھی نہیں لے سکتا، سارے بیٹھے ہوئے نے تے میرے نبی نے فرمایا اپنے اپنے دل دیاں خواہشاں بیان کرو نہ حسرتاں بیان کرو۔ حضرت ابو بکر ایتھے بھی پہلا نمبر لین لگے نے تو جو میرے لے پاسے رہے نا، حضرت ابو بکر پتہ کی آندے نے سونیا میرے دل دیاں 3 خواہشاں نے، 3 میریاں آرزواں نے، امنگاں نے، کیڑیاں؟ فرمایا بیان کر ابو بکر کیڑیاں تیریاں 3 خواہشاں اور امنگاں دے نام؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تبارک و تعالی عنہ کر دینے آندے نے سونیا نظر صدیق دی ہووے تے چہرہ مصطفیٰ دا ہووے، نظر میری ہووے تے چہرہ مصطفیٰ دا ہووے۔ تینوں پتہ نہیں ہے نا کملی والے دا چہرہ، کملی والے دا چہرہ کیسا چہرہ ہے؟ ابو بکر نمبر ایتھے بھی پہلا لے گئے، کہو سبحان اللہ، ایتھے بھی پہلا نمبر لے گئے، چائس پیش کرن دی اندر اپنی خواہش پیش کرن دی اندر ایتھے بھی میرا صدیق پہلا نمبر لے گیا، خواہش پیش کرن دی اندر کیویں؟ کملی والے دے چہرے تو ود کے کوئی کائنات شے ہو سکتی، کملی والے دے چہرے تو ود کے شے کوئی نہیں ہو سکتی۔ ایک ایسا چہرے، ایک ایسا چہرے، ایک ایسا چہرے جس چہرے دے بارے نا کملی والے دے چچا جان بیان کرتے سن، آہا سبحان اللہ میرے بھتیجے دا واہ ایسا سونا مکھڑے جڑا انج آسمان وال اٹھے تے آسمان تو بدلیاں وس پیندیاں نے، ایسا چہرہ کملی والے دا اللہ، اور کیسا چہرہ جڑا انج آسمان وال اٹھے نا تے رب قبلہ تبدیل فرما دیتے نے، ایسا پیارا چہرے جنہوں ایمان دی نظر نال کوئی بندہ ویکھ لے او صحابی بن جاندے تے جہنم حرام ہو جاندی ہے، جنت واجب ہو جاندی ہے۔ یہ وہ چہرہ کملی والے دا جس چہرے دے بارے قرآن پاک اندر آپ نے بیان فرمایا ہے، پیشانی دا ذکر فرمایا، قد نرا تقلب وجهک فی السماء۔ میں ترجمہ پنجابی دے اندر سنانا چاہنا وا لیکن ایڈوانس سجاہت اونچی چوک کے کو سبحان اللہ۔
اس چہرے دے بارے جڑے کملی والے دے دیوانے آئے بیٹھے نے اس چہرے دے بارے میں پنجابی دے اندر کہتا ہوندا وا میں آنا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بھکھڑا میں ویکھاں تے کٹ جائے دکھڑا حرام نہ ہو جائے سکھڑا کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی دھار کہے کوئی بجلی دا چمکار کہے کوئی سورج دا لشکار کہے میں چن کواں انصاف نہیں چند تے چہرہ صاف نہیں چن بھکھا آپ دید دا بدلا کیوں دے عید دا ایتھے یوسفاں دی واہ نہیں کوئی اچھی لیندا سا نہیں ایتھے سورج نو پوچھدا کون ہے ایتھے چند نہیں تکیا پرت کے نہیں اٹھ سکیا جنہیں ایک بار تکیا وہ پرت کے نہیں ہل سکیا جا کے پوچھ لے حبشی بلال نو جین تکی آمنا دلال نو جنہ کملی والے دیاں زیارتاں کی دینے نا صدیق اکبر کی آندنے سونیا نظر میری ہوئے تے چہرہ توڑ ہوئے تے میں ویندے ہی رہ جاواں ہن سنو تو اچھو دے نال تے دوجی گل آندنے سونیا مال میرا ہوئے تے شارہ توڑ ہوئے تے میں خرچی کردہ جاواں سبحان اللہ تے تیجی فرمایا تیجی میرے دل دی خواہش ہے نا کہ بیٹی میری ہوئے رفیق حیات توڑی ہوئے بیٹی میری ہوئے رفیق حیات توڑی ہوئے بیٹی میری ہوئے تے زوجہ توڑی ہوئے مینوں لوگ توڑا سورا کہہ کے بلان تے توانو لوگ میرا دماد تے جوائی کہہ کے بلان اے میریاں خیشاں نے جے قسمت ہے تے اللہ پوریاں کر دے گر اپنے ساریاں پوریاں کر چھڑیاں نے غار دی اندر لوگو تین دن تے تین راتا انجے ابو بکر دی جھولیے تے سر میرے نبی داوے انج اوتاں چہرہ کملی والے دا صدیق دیا نظران تلے نے عرشاں تو آز ہوندی ہے میرے صدیق تین دن تے تین راتاں تینوں مل گئیاں نے راج راج کے دیدار دے مزے لٹ لے کملی والے دے راج راج کے مزے لٹ لے کملی والے دے دیدار دے اور سارے صحابہ دے سن ابو بکر یار ساڑھے نال سودا کر لو حضرت عمر خاص کران دے سن ابو بکر یار میرے نال سودا نہیں کردا سودا کڑی گل دا حضرت عمر دے سن میری ساری زندگی دا جہاد لے لے میری ساری زندگی دیاں نمازاں لے لے کلمے لے لے قرآن لے لے فتوحات لے لے سارا کچھ لے لے میری ساری زندگی دی عبادت میرے کولو لکھا لے تے میرے کولو کی لینا چاہنا ہے ابو بکر میں تیرے کولو ساری زندگی نہیں لینا چاہتا صرف زندگی دے وچوں تین راتاں مینوں دے دے صرف زندگی دے وچوں تین راتاں مینوں دے دے کیڑیاں راتاں او راتاں جڑیاں غار دے اندر تو کملی والے نال گزاریاں سانا تے ابو بکر نے اٹھ کھڑے ہونا کہنا عمر گل نہ کری میرے نال دوبارہ سارا زمانہ مینوں اپنی زندگی دی عبادت لکھ کے دے وے تو تین راتاں دیاں گلاں پیا کردیں میں تین راتاں دے وچوں تین سیکنڈ بھی نہیں دے سکدا میں تین راتاں دے وچوں تین سیکنڈ بھی نہیں دے سکدا اے ہوئی تے میری نیکی ہے جڑی قیامت والے دن میں اللہ دے دربار اندر پیش کرنی ہے نا اے ابو بکر ہے لوگو جنہیں کملی والے تو سارا کوئی نثار کر چھڑیا فدا کر چھڑیا قربان کر چھڑیا نا آؤ میں دو حدیثاں دا وعدہ کیتا سی وما ارسلناک الا رحمت للعالمین کملی والے نو اللہ نے جہانہ دی رحمت بنا کر کے بھیجا ہے اس رحمت دا ایک صحابی خلیفہ بلا فضل جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی میں سیرت دی جھلک پیش کی ہے نا آؤ دو حدیثاں دا وعدہ مکمل کرنا چاہتا ہوں سن درہ محبت نار رحمتہ رب دندہ ہے کتے لکھے اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا فرمایا فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك واعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوکل علی اللہ ان اللہ یحب المتوکلین
کملی والیا تیرے تے رب دیاں رحمتاں نے تیرے تے رب دے بڑے فضل نے کتھے لکھیے اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا فرمایا وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا کملی والے تیرے تے اللہ دے بڑے فضل نے بڑیاں تیرے تے رب دیاں رحمتاں نے تو جہاناں دی رحمت بن کر کے آیا ہے سن سے میرے نبی علیہ الصلوۃ والسلام لوگو میرے پیارے نبی علیہ الصلوۃ والسلام طائف دے اندر تبلیغ کرن واسطے گئے نا جا کے سرداراں نال گل کردے نے وڈیریاں دے نال چودھریاں تے خانہ سرداراں دے نال گل کردے نے آپ فرماتے نے میں رب دے دین دی دعوت لے کے آیا مینوں دعوت دے لین دیو آندے نے اسی نہیں دعوت دین دیاں گے اپنی وسطی دے اندر آپ فرماتے نے زید انہاں نال دوجی گل کریے فرمایا کی آندے ہو آپ فرماتے نے اگر تسی نہیں سننا چاہندے تے وسطی والے لوکاں نوں سانو دعوت دین دیو نا تے میرے نبی دعوت کڑی لے کے گئے سن لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ میرے نبی کلمے دی دعوت لے کے گئے سن تائیں تے سرفراز حیدر کہندا ہوندا ہے الف ایک یاری سچے رب والی ہے باقی یاریاں سب خواریاں نے کلمے پاک جانے ورد کوئی جدے وچ حقیقتاں ساریاں نے جنہاں رب دا راہ کھلا دیتا انہاں جتیاں بازیاں ہاریاں نے میرے دوستا جھوٹا ہی جگ سارا اللہ رسول دیاں سچیاں یاریاں نے اللہ رسول دیاں یاریاں اللہ حبیب دیاں یاریاں جویں صدیق دے صحابہ نے یاری لگائی ہے نا اللہ فرما دے نے وسطی دیاں لوگاں دے نال گل کرن دا سانو اجازت دیتی جاوے نا وہ آندے نے اے بھی نہیں اسی کر سکدے ہن میری طرف دیکھنا میں تو حدیثاں دا وعدہ پورا کرنا چاہندا وا اللہ اے بلکہ کی کردے نے اے بدماشاں نو بلاندے نے گھڑیاں تے جگیاں نو بلاندے نے نوجواناں نو بلاندے نے چھوکرے بلا لیندے نے اور انہاں نو آندے نے جھوڑیاں دے اندر وٹے بھر لو نا پتھریلے وٹے نوکدار وٹے بھر لیندے نے پتھراں دیاں جھولیاں بھر لیاں نے کملی والے دے مگر وڈے لے کے لگ جاندے نے پتھر مارنا شروع کر دیندے نے کملی والے نو پتھر مار دے نے لوگوں کوئی پتھر کملی والے دے سار اندر لگ دے ایتھوں خون دی تتیری بلند ہوندی ہے تے چہرہ رنگین ہو جاندا ہے اے داڑھی رنگین ہو جاندی ہے کوئی پتھر کملی والی دی کنڈ مبارک اندر آ کے لگدا ہے کوئی پتھر کملی والے دی پنڈلی مبارک اندر لا کے لگدا ہے پتھراں دمی وسنا شروع ہو جاندہ ہے وڈیرے بندے بھی بھجدے آ رہے نے آندنے بھجو چکو کٹو وستی چو باہر کٹ کے آ جاؤ بیبیاں بھی سوٹے پکڑ کے آ جاندیاں نے اوے بڑھے بچے بیبیاں نالے سارے ظلم کمان دے پاک محمد سرور ہوتے وہ پتھر پہ وگان دے انج خونو خون میرے معزز سامعین کملی والے دا چہرہ خونو خون ہو جاندہ ہے داڑھی مبارک رنگین ہو جاندی ہے کپڑے خونو خون ہو جاندے نے جسم پھٹ جاندہ ہے خون دیاں تتیریاں بلند ہو جاندیاں نے انہا خون وگیا انہا تشدد کیتا گیا کملی والے تے بی بی عائشہ پوچھتیاں سن سونیاں زندگی دے اندر اوکھا تبلیغ دا سفر کے بھر کے آندے سن عائشہ طیف والا دن مینوں نہیں بھول سکدا جدوں انہاں نے مینوں وڈے نال مار کے لو لوہان کر دیتا سی تے میں بے ہوش ہو کے ڈگ گیا ساں میرے نبی دے خون وگ رہے نے تے بے ہوش ہو گئے نے اوے زخمی ہویا بدن نبی دا وگیا خونی پر نالا حالت ویکھ فرش تے رونے تے کمی عرش تالا ایک
فرشتے کہ حضرت دیو اجازت میں نو تباہ کرا میں نہ دیتا ہے جنہ دکھ پہنچائے تینو حضرت زیدہ نے سنیا انہاں واسطے بددعا کرو جبریل آندے جلدی کرو اے نال آئے کھڑے نے فرشتے میرے اینا پتھران دا پہاڑان دے درمیان انہاں نو یہ پیس کے رکھ دیتا جائے گا جویں چکی دے دو پڑا دے درمیان کنان دے دانے نو آٹا بنا دیتا جاندا ہے اشارہ کرو میرے نبی آرڈر کرو میرے نبی حکم کرو میرے نبی فرماتے ہیں جبریل ذرا ٹھہر جا مینوں صلاح کر لین دے مینوں پوچھ لین دے مینوں گل کر لین دے مینوں مشورہ کر لین دے جبریل نے سنیا حضرت زید دے کے بیٹھے نے کہ کرو بددعا تے صلاح کے دے نال کرنی ہے پوچھنا کہ دے کول آوے بندہ تے نظر کوئی نہیں آ رہا سارے دشمن نے تواڈے مارن والے تے کدے کولوں پوچھنا ہے کدے نال صلاح کرنی ہے میرے نبی نے خون آلود چہرہ انج آسمان والے پاسے بلند کیتا ہے آپ آدھنے ٹھہرو جبریل مینوں او دے نال گل کر لین دے جنہیں اعلان کیتا ہے وما ارسلناک الا رحمت للعالمین مینوں او دے نال تے گل کر لین دے نا انج میرے نبی نے اکھیاں جو خون نے ہجوان دی جگہ تے میرے نبی فرماتے نے اچھا وے میرے سچیا تے سونے رب اے تے دسنا انہاں نو برباد کر سکتے ہیں یا ہدایت بھی دے سکتا ہے او تو آواز ہوندی ہے میرے محبوبہ تیرا رب تے ہر شے تے قادر ہے میرے نبی نے جا ہاتھ چکے ہوئے نے فرمایا چل زید تسی مڑ جاؤ میرے نبی نے اپنا صافہ رکھیا آسا پکڑیا ہے ہاتھ چکے نے تے طیف جو نکلتے جا رہے ہیں آپ فرماندے نے جی عرشاں دیاں ربا ہر شے تے قادر ہے تے چلو میں اپنے زخم بھول جاواں گا میں اپنا خون معاف کردا واں کچھ نہ کہہ اے میری شان نو جان دے نہیں نے چلو اے نہیں جنہاں دیاں نسلاں تے مسلمان ہو جان گیاں برباد نہ کرا اللہم اہد قومی فإنہم لا یعلمون یا اللہ ہدایت دے دے انہاں نو برباد نہ کرا انج نبی دعاواں منگدا طیف جو نکلدا جا رہا ہے ہاتھوں اٹھا نبی اللہ دا منگدا خوب دعائیں اے طائف وچ وسنے والو تانوں خوش رکھے رب سائیں رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا وما ارسلناک الا رحمت للعالمین دوسری حدیث پاک کرنا چاہنا میرے معزز سامعین سنو محبت نال دوسرے اور آخری حدیث پاک کرنا چاہنا کملی والے بیت اللہ دے اندر کعبۃ اللہ دے اندر مکہ پا مکرمہ دے اندر میرے نبی سجدہ فرمان لگے نے رب دی عبادت سجدہ کرن لگے نے تے انہاں مشرکاں نے تے کافراں نے شرارت بنائی ہے نا منصوبہ بنا کے او ڈاچی جڑی ہے او دی جیر چکی ہے اوجری چکی ہے تے انج گلی سڑی ہوئی ہوتے لیا کے ڈاچی دی جیر تے گندگی ہے اے بدبودار میرے نبی دی کن مبارک تیرا چھڑیے میرے نبی دے کن مبارک تیرا چھڑیے تے میرے نبی سجدے دے اندر سر رکھ کے فرمائے جا رہے ہیں سبحان ربی الاعلی میرے نبی سجدے دے اندر کی ہو گیا کملی والے دی امت نو ایتھے کلینا وچھیاں نے نماز پڑھن لئی کوئی نہیں آندا سجدہ کرن لئی کوئی نہیں آندا ایتھے اے سی لگے ہوئے نے مسجداں ویران نے ایتھے ہیٹر لگے ہوئے نے مسجداں ویران نے گھراں دے گھر بے نماز نے ٹبراں دے ٹبر بے نماز نے محلے گلیاں شہر آباد نے مسجداں ویران نے نماز کوئی نہیں پڑھدا سجدہ کوئی نہیں رب نو کردا اوے کملی والا سجدہ پیا کر دے او
اوتے انہاں نے گندگی سٹ دیتی ہے تے میرے نبی خوش ہو کے پڑھی جا رہے نے سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی میرے نبی پڑھتے جا رہے ہیں حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نے اسے دن غلامی چوداد ہو کے آیا تازہ نواں مسلمان ہو کے آئے ہتھاں دے اندر طاقت نہیں ہے کہ پرے کرے نے کجنا قد سینہ دوڑ پے نے کوئی بندہ ملے تے سد کے لیاواں انج بھجدے بھجدے سجے کھبے اگے پیچھے ڈے نے کوئی بندہ نظر نہیں آ رہا جڑے ویلے کوئی نظر نہیں آ رہا تے سدھے درے رسالت جاندے نے نبی دا بوہا پہ کھڑکاندے نے جڑے ویلے دروازہ کھڑکایا قاعدہ دروازہ کھڑکایا میری تیری ماں خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا دا دروازہ کھڑکایا حسین دی نانی دا دروازہ کھڑکایا پاک زرا دی اماں دا دروازہ کھڑکایا بطول دی ماں دا دروازہ کھڑکایا میرے نبی دی وفادار زوجہ اولا دا دروازہ کھڑکایا مومنہ دی ماں دا دروازہ کھڑکایا سیدہ خدیجہ دا دروازہ کھڑکایا نا سیدہ دروازے تھی آئیاں نے تے اونچی آواز نہ رو کے آندے اماں تیرے سر دے تاج دی کافراں توہین کیتی ہے اور میں ویکھ کے آ رہا ہاں تے سجدے دی حالت دے اندر میں کی کردا مینوں کوئی نظر نہیں آیا میں اطلاع کرن آیا وا میں دسن واسطے آیا وا اللہ اکبر اجے میرے نبی دا نام ہی آئے نہ میرے معزز سامعین تے میرے نبی دیاں بیٹیاں اپنی ماں دے مگروں کن دے مگر بھج کے آ گئیاں نے آندیاں نے اماں ساڑے بابے نو کی ہوئے کی ہوئے ساڑے بابے نو ماں خدیجہ اپنی بیٹیاں نو سہارا دیندیے آندیے دھیو توڑے بابے دی کافر توہین پہ کر دینے ڈیجی خان دے باسیو اس موقع تے دل کر دینا پتران دی یاد تے آندیے نا اگر میرے نبی دا کوئی بیٹا ہوندا نبی دیاں دھیاں دا کوئی ویر بھرا ہوندا ماں خدیجہ دی بیٹا جا لیکن ساریاں بیٹیاں دا جذبہ اپنی جگہ دے میرے دیکھی میرے معزز سامعین نکی جے شہزادی بطول زہرا جنت دی سردار شہزادی سیدہ فاطمہ نے اپنی اماں دے کہن دے انتظار نہیں کیتا ایڈی دلیرے ایڈا پیار کر دیے انج کڑا کر کے دروازہ پیچھے کھولے تے بھجیے آندیے چل چاچا مینوں اوتھے لے چل جتھے میرے بابے دی توہین پہ کر دینے میں آپ جا کے پتہ کر لیندیاں سیدہ فاطمہ ننے قدمہ نال دوڑ دی آ رہی ہے بھجدی آ رہی ہے جڑے ویلے آئیاں نے تے میرے نبی سجدے دے اندر پکارے سن سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی او لوگو کوئی پیو اپنی اولاد دے سامنے بے وس کسے کو مار نہ کھاوے اے بڑا مشکل مرحلہ ہوتا ہے لیکن کملی والا اللہ دے دین واسطے برداشت کر کے گیا گیا دنیا دے سامنے ظلم کیتے گئے نے پاک ذرا دے سامنے سجدے اجدے کیتے گئے نے حضرت سیدہ فاطمہ فرماندیاں نے چاچا تم ہی اگے ہوتے میں اگے ہوندیاں انج زور لا کے رل کے دعا نے انج اس گندگی نو کنڈ مبارک تو ہٹایا ہے تے میرے نبی نے چہرہ چکیا تے ویکھیا فرمایا زہرا کتھے گئی ہے فاطمہ کتھے گئی ہے حضرت عبداللہ نے سونیا او کھڑی ہوئی ہے میرے نبی اٹھ کے کھڑے ہوئے نے نماز تمام فرمائیے ویکھیا تے سیدہ نے اپنے نکے نکے ہاتھ بیت اللہ کے اندر انج چکے ہوئے نے بیت اللہ دے سامنے پاک زہرا نے نکے نکے معصوم ہاتھ چکے ہوئے نے تے رو رو کی آندی عرشاں دے ربا اللہم قتلہم بددا اللہ انہاں نو برباد کر جنہ میرے بابے دی توہین کیتی ہے بےادبی کیتی ہے اور ڈیرے دیو لوگو میرے نبی نے ہاتھ پکڑ لے اپنی دھی دے فرمایا بیٹی میرے سینے نال لگ جا اے بیت اللہ کعبے تے تو زہرا میں دھی رسول دیئے تے معصوم ہاتھ اٹھے نے برباد ہو جان گے تے بابا میں کی کرا
میرے نبی نے کس حوصلے نال فرمایا؟ آپ نے فرمایا پتر فاطمہ دعا کر اللہ انہاں نوں ہدایت دے دے، دعا کر اللہ انہاں نوں ہدایت دے دے۔ وما ارسلناک الا رحمت للعالمین۔ تقریر ختم ہے میرے معزز سامعین، اللہ کافی وقت ہو گیا ہے، جمعہ بھی صبح پڑھانا ہے مرکز توحید ڈی خان دی اندر، جویں کملی والے نے سجدے کیتے نے، اے عبد المجید صاحب تو لے کے حاجی صاحب تو مبارک ہوئے، تھوڑی مسجد والے نمازی انتظامیہ نو قاری خطیب صاحب نو پروگرام کامیاب ہے، ہر عشق اکھ عشق بار ہے، جمع غفیر آخر تک بندے ٹکے بیٹھے ہوئے نے ماشاءاللہ، لیکن انی دعوت فکر سرفراز حیدر آخر تے دینا چاہتا ہے، جویں کملی والے دا سجدہ سنیا جے، او کوئی توڑے 24 سالہ دا بیٹھا ہے، کوئی 25 سالہ دا بیٹھا ہے، کوئی 35 دا بیٹھا ہے، کوئی 40 دا، کوئی چٹی داڑی والے 50-55 سال دے بیٹھے ہوئے نے۔ اگر آج موت آ جاوے کوئی ایسا سجدہ ہے میری زندگی دے اندر تیری زندگی دے اندر جڑا رب دے سامنے پیش کریے، جڑا رب دے سامنے رو کے کیتا ہوئے، جے ہے تے اللہ دا شکر ادا کر، تے جے نہیں ہے تے غور فکر کر لے۔ حیدر دا پیغام ہے کیونکہ رہنا تے کسے بھی نہیں ہے نا، اہل دل آندا ہے نا دھوپ رہنی نا چھاں بندیا، نا پیو رہنا نا ماں بندیا، ہر شے نے آخر باقی رہنا رب دا نا بندیاں، نہ دھوپ رہنی نا چھاں بندیا، نا پیو رہنا نا ماں بندیا، آج مٹی پیراں تلے کل مٹی ہیٹھاں تو ہونا، جد پتہ ہے سب نے ٹر جانا، پھر کاتے لئی رونا تھونا، اڈے کدیاں قبراں بندیا، اڈے کدیاں قبراں بندیا، تو مینوں مار مکا بندیا، ہر شے نے آخر مک جانا، باقی رہنا رب دا نا بندیا، نہ دھوکا۔ دعا فرمائیں جی بیماروں کے لیے اللہ تعالیٰ، لیکن حکیم محمد ابراہیم صاحب واسطے دعا کریں جی، وہ بیمار ہیں، اللہ تعالیٰ شفاء کاملہ عاجلہ نصیب فرمائے۔ منیب الرحمان صاحب کافی دنوں سے بیمار ہیں، اللہ تعالیٰ شفا۔ جنہ دوستان نے لکھیا دعاواں واسطے یا مینوں فون دے ذریعے بھی دوست میسیج بھی کرتے رہتے ہیں، مختلف پریشانیاں لوگ دعاواں واسطے آتے ہیں، کوئی بیچارہ ہارٹ دا مریض ہے، کوئی شوگر دا مریض ہے، اور کسی نے جناب کینسر ہے، کوئی میدے دا مریض ہے، کوئی جرکان دا، کسی نے کوئی بیماری، طرح طرح دیاں عجیب عجیب بیماریاں نکلیاں نے۔ دعا کرو اللہ تعالیٰ تمام بیماراں نوں شفاء کاملہ عاجلہ نصیب فرمائے۔ جی ایک پروگرام اعلان بھی سن لو جی، عظمت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کانفرنس ہے، قاری بنیامین عابد صاحب، قاری یاسین حیدر صاحب، ظفر معاذ صاحب، طیب محمود صاحب، ثناء اللہ فیض صاحب، شاہ فاضل یا صدیقی صاحب۔ کدوں ہو رہا ہے یہ مینوں 10 پڑھ کے میرے کو 26 فروری 26 فروری نو کیڑی یاد ہے؟ چاہ مسو والا غازی مدہ اس ساتھی تھی شرکت کرے جی۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ یا اللہ تمام بیماروں شفاء کاملہ عاجلہ نصیب فرما۔ یا اللہ میرے محترم قابل قدر قابل عزت انتہائی بڑے پیارے مشفق دوست اور جماعتی ساتھی عبد المجید صاحب، یا اللہ انہاں دیاں محنتاں کوششاں محبتاں پیار قبول فرما۔ یا اللہ انہاں دے جماعتی اس مسجد نمازی، اس مسجد انتظامیہ والے اور ڈیرہ غادی خان شہر مرکزی جمعیت اہل حدیث دی قیادت، یوتھ فورس دے نوجوان بلاکاں چوں محلے چوں قریب دور تو جننے نوجوان ساتھی دوست جماعتی غیر جماعتی جننے میرے اللہ تیرے بندے آئے نے، یا جہاں تک آواز گئی پردے گھراں دے اندر تیریاں بندیاں نے سنے، میرے اللہ قبول تے منظور فرما۔ یا اللہ تمام بیماروں شفا نصیب فرما۔ یا اللہ ہر مومن مسلمان نوں مکہ پاک مدینہ شریف دی زیارت نصیب فرما۔ یا اللہ زندگی شان والی موت ایمان والی نصیب فرما۔ جدو آخری وقت آئے بے نیاز بادشاہ اپنی رحمت صدقے ساڑیاں زبانہ گناہگار زبانہ تے اپنا کلمہ توحید و رسالہ جاری و ساری فرما۔ اشہدو اللہ الہ
الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔